سارے دوستاں نوں ماجد دا محبت بھریا سلام۔ دوستو، میں ہک کمی ویکھی ہے کہ اساڈے علاقے دے بندے کجھ کرسیاں تے بیٹھے ہن اور مہمان ہیٹھاں بیٹھے ہن۔ ایہہ کمزوری اپنی نوٹ کرنی چاہیدی آئندہ نسل، ٹھیک ہے نا؟ ایہہ اچھا نہیں ہوندا، محسوس نہیں کرنا، ناراض وی نہیں ہونا۔ تے تساں مشاعرہ بڑا ڈھلا سندے بیٹھے ہو۔ تے انج سنن دا حق نہیں۔ میں تہاڈے اپنے علاقے دا ہاں۔ گھر دی قدر کائی نہیں ہوندی، گھر دی شے دی۔ مہربانی۔ تے میں مشاعرہ پڑھدا پیاں۔ محترم راز صاحب، اجازت۔ تاڑی مٹھی نہیں ہونی چاہیدی۔ پیر سید ذوالقرنین شاہ، تہاڈی نذر ہے کہ ربیع الاول دے نال۔ ہائی آمد رب دے پیارے دی، جبرائیل آپ آ جھنڈیاں لائیاں۔ خاموش نہیں رہنا بھائی۔ ہائی آمد رب دے پیارے دی، جبرائیل آپ آ جھنڈیاں لائیاں۔ مکے شرک دے رولے رپے، ولادت نال بہاراں آئیاں۔ کھلے ماجد مقدر حلیمہ دے، بدقسمت ہن ڈوجھیاں دائیاں۔ توں جو عاشق ہیں عربی دا، ربیع الاول مبارک ہووی رب سائیاں۔ دوستو، خاموش نہیں بہونا، نہیں، مشاعرہ نہیں سننا یار۔ مہربانی تہاڈی، مشاعرہ صحیح کر کے سننا، شاعر کمان۔ مہربانی، تساں تشریف لے آئے ہو، تہاڈا اساں ناں نہ لے سکے، جیہڑے مہمان ہن انہاں دا ناں نہ لے سکے، جنہاں دا اشتہار تے ناں لکھوائی، معذرت منگدا میں، ہن ٹائم we نہیں۔ شاہ جی، تہاڈی نذر ہے۔ علی دی شان توں کیا پچھدا ہیں، جبرائیل مہمان علی دا۔ راز صاحب، علی دی شان توں کیا پچھدا ہیں، جبرائیل مہمان علی دا۔ منکر، کوئی سوچ کے بولیا کر، تیری تک توں اچا خاندان علی دا۔ مینوں خیبر ہک رات ڈسایا، زمین علی دی، اسمان علی دا۔ منافق ماجد کے جانن، شریعت علی دی، قرآن علی دا۔ خاموش نہیں رہنا بھائی، دوستو، ساڈا حق ہے۔ اللہ سائیاں مودت شبیر دی دیویں، دعا ساڈے دل وچ زندہ۔ شاہ جی، اللہ سائیاں مودت شبیر دی دیویں، دعا ساڈے دل وچ زندہ۔ سانوں یاد ہے قربانی اصغر دی، وفا ساڈے دل وچ زندہ۔ سیداں دے پیر اساں چمدے ہاں، حیا ساڈے دل وچ زندہ۔ سانوں ماجد، ساڈا ماجد پیر حسین ہے، کربلا ساڈے دل وچ زندہ۔ دوستو، جیہڑا میں ہن شعر پڑھدا پیاں، ایہہ قیدی نمبر 804 دی نذر ہے، تالیاں دی گونج نہیں رکنی چاہیدی۔ شاہین اقبال نہ پیدا کر یا رب، اوہدا ظرف بلند چاہیدا۔ شاہین اقبال نہ پیدا کر یا رب، اوہدا ظرف بلند چاہیدا۔ کردار دا پاک شفاف ہووے، گفتار دا کوئی گلقند چاہیدا۔ رکھو لوک برابر پلڑے وچ، قانون انصاف پسند چاہیدا۔ اس دور دی ماجد مجبوری، سانوں لیڈر غیرت مند چاہیدا۔ دوستو، کنسپٹ میں چینج کریندا پیاں، کنسپٹ۔ میری حالت عجیب کر گیا، خوش ماجد رقیب کر گیا۔ میری حالت عجیب کر گیا، خوش ماجد رقیب کر گیا۔ کوئی بندہ وی ہتھ نہیں لیندا، نصیب ایندا غریب کر گیا۔ تیری ٹور تے عاشق ہاں ماہی، ذرا ٹر کے وکھا میں چس چائی۔ تیری ٹور تے عاشق ہاں ماہی، ذرا ٹر کے وکھا میں چس چائی۔ تینوں ملن دے واسطے میں ودا سکداں، ہتھ ڈھول ملا میں چس چائی۔ میری لڑھدی ہنج ویکھ تاں لے، اکھ اچ اکھ پا میں چس چائی۔ تیرے ظلم تے ماجد مچدا، توں ظلم ودھا میں چس چائی۔ دیدار سوغات انوکھی ہائی، سوغات نصیب اچ ہائی کوئی نہ۔ محترم راز صاحب، چاچا رحمان، دیدار سوغات انوکھی ہائی، سوغات نصیب اچ ہائی کوئی نہ۔ بڑا عرصہ ماجد منت کیتی، ہک رات نصیب اچ ہائی کوئی نہ۔ مجبوراں ترلے سئے کیتے، ملاقات نصیب اچ ہائی کوئی نہ۔ اس کاسا بھنیا کوئی گل نہیں، خیرات نصیب اچ ہائی کوئی نہ۔ اساں عادی ہاں صرف محبت دے، تیڈے ذہن اچ سجن فتور ہن۔ اساں عادی ہاں صرف محبت دے، تیڈے ذہن اچ سجن فتور ہن۔ کڈوکنی چمی نہیں گردن تیڈی، میتھوں ہن رخسار وی دور ہن۔ توں ڈکھ ماجد کے جانے، کئی زخمی دل مجبور ہن۔ چھڑا فرق چمن تے چوسن دا، تیڈے نازک ہوٹھ انگور ہن۔ اساں عادی ہاں صرف محبت دے، تیڈے ذہن اچ سجن فتور ہن۔ کڈوکنی چمی نہیں گردن تیڈی، میتھوں ہن رخسار وی دور ہن۔ توں ڈکھ ماجد کے جانے، اوئے کئی زخمی دل مجبور ہن۔ چھڑا فرق چمن تے چوسن دا، تیڈے نازک ہوٹھ انگور ہن۔ اساں عادی ہاں صرف محبت دے، تیڈے ذہن اچ سجن فتور ہن۔ کڈوکڑی چمی نہیں گردن تیڈی، میتھوں ہن رخسار وی دور ہن۔ اوئے توں ڈکھ ماجد کے جانے، کئی زخمی دل مجبور ہن۔ چھڑا فرق اے چمن تے چوسن دا، تیڈے نازک ہوٹھ انگور ہن۔ راہ صاحب، تیرے پیار دے قابل میں کوئی نہ، بیکار سمجھ کے پڑھ چھوڑیں۔ تیری دلبر منت کرینداں، نادار سمجھ کے پڑھ چھوڑیں۔ مینوں اپنا سجن نہ سمجھیں، اغیار سمجھ کے پڑھ چھوڑیں۔ او ایہہ خط ای ماجد اجڑے دا، اخبار سمجھ کے پڑھ چھوڑیں۔ تینوں کسے موڑ تے کم آسی، گل ہک درویش دی رٹ لے۔ تینوں کسے موڑ تے کم آسی، گل ہک درویش دی رٹ لے۔ جوانی وچ گھبریندا نہیں، ایہو ٹائم قوم، جوانی وچ گھبریندا نہیں، ایہو ٹائم اوکھ اچ کٹ لے۔ اوئے پچھتاوا ملدا ای پچھلی عمراں، اج ویلے ای نفع وٹ لے۔ متاں ماجد پیاسا رہ ونجے، کھوہ پیاس توں پہلے کھٹ لے۔ جی، او وی پڑھ ڈیساں، لیکن ترتیب نال۔ جی، اج دور خود غرضی دا، گھٹ لبھدن بیلی چنگے۔ میں مشاعرہ اج پڑھاں تے موڈھے بھائی جان۔ ہاں جی، مہربانی۔ ہاں، مہربانی۔ ہاں جی، ہاں جی۔ اج دور خود غرضی دا، گھٹ لبھدن بیلی چنگے۔ ساری زندگی بندہ وسدا نہیں کوئی لگدا۔ ساری زندگی بندہ وسدا نہیں جے کوئی لگدا، جے کوئی لگدا ڈنگے۔ ساری زندگی بندہ وسدا نہیں جے کوئی لگدا ڈنگے۔ بندہ، سوری، میں ڈول، اج دور خود غرضی دا، گھٹ لبھدن بیلی چنگے۔ ساری زندگی بندہ وسدا نہیں جڈاں کوئی لگدا ڈنگے۔ محسوس نہ ہووے دشمناں نوں، بھاویں سولی تے غربت ٹنگے۔ بندہ بکھ تے ماجد مر ونجے، پر غیر توں بھیکھ نہ منگے۔ جی، جھکی دیگر ہک پنچھی سانوں کر گیا اداس نمانا، پھسیا کوئی۔ جھکی دیگر ہک پنچھی سانوں کر گیا اداس نمانا، پھسیا کوئی نہ۔ رلن پسند کیتا، اوہدی خاطر ڈتا چھوڑ ٹکانا، پھسیا کوئی نہ۔ انجے ضائع ٹائم کیتو سے، ہاں ڈھیر سیانا، پھسیا کوئی نہ۔ کڑکی ماجد سوہنی لائی، اس چگ لیا دانا، پھسیا کوئی نہ۔ جی، جی، مہربانی، سنا دینا، سنا دینا بھائی، سنا دینا، جی، سنا دینا، سنا دینا، مہربانی، مہربانی۔ جھکی دیگر ہک پنچھی سانوں کر گیا اداس نمانا، پھسیا کوئی نہ۔ رلن پسند کیتا، اوہدی خاطر ڈتا چھوڑ ٹکانا، پھسیا کوئی نہ۔ انجے ضائع ٹائم کیتو سے، ہاں ڈھیر سیانا، پھسیا کوئی نہ۔ کڑکی ماجد سوہنی لائی، اس چگ لیا دانا، پھسیا کوئی نہ۔ اساں مڈھوں دے بیزار شکاری ہاسے، سانوں کائی نہ فکر ٹکانیاں دی۔ اساں مڈھوں دے بیزار شکاری ہاسے، سانوں کائی نہ فکر ٹکانیاں دی۔ بے سود بدنامیاں ڈھائیاں، اساں روز پچائی جھنک سیانیاں دی۔ ہتھوں ساڈے سندر ملیا، ونجی گئی وسبے چ عزت نمانیاں دی۔ اس ماجد پھس ونجنا ای، کجھ ہور ہوندی لب دانیاں دی۔ او یاد کر۔ چوگاں چگ کے نسے نہیں، تیڈی تانگھ مجبور نوں کھاسی۔ چوگاں چگ کے نسے نہیں، تیڈی تانگھ مجبور نوں کھاسی۔ حسن دے شوقین شکاریاں دی کر ختم اڈیک اداسی۔ تیڈی پتلی سندر کنڈ تے ہتھ ماجد پھریندا راہسی۔ ساڈا دانا پنچھی چھوٹا تیڈی چوگ اچ پھب گیا سی۔ کھرا ہا پیار دا الزام اساں تے، تئیں مجرم بادھیا سی۔ کھرا ہا پیار دا الزام اساں تے، تئیں مجرم بادھے ہاسے۔ ہر گل ٹھگ باز دی من ونجنی، انج سدھے سادھے ہاسے۔ تیتھوں وکھرا ماجد موت نہیں تھیندی، اونوں ایہو کجھ آہدے ہاسے۔ سانوں اپنے پالے ہوئے سپ لڑ گئے، انجان سپادھے ہاسے۔